جنابی والی میرے کریم آقا علیہ السلام دا گزر قبرستان میں چوئی ہویا سرکار نے دیکھیا دو قبر والیاں عذاب پہ آئی ہوں دے میرے آقا نے فرمایا صحابہ پتا دینا نو عذاب کیوں پہ آئی ہوں دے دو میں گلہ بالخصوص میری نوجوان نمازتے نے بڑے دھیان میرے دوستو سننا خدا را سن کے دیتے عمل بھی کرنا عرض کی تھی آقا قبرہ والیاں نو عذاب کیوں پہ آئی ہوں دے فرمایا ایک قبر والا ہوئے جتھے مرضی پیشاب کرن بیٹھ جاندے پیشاب کرن لگی آئے نہیں سوچ دا او دے کپڑیاں تے چھٹا پہیاں پہندیاں نے او دے وجود تے چھٹا پہیاں پہندیاں نے فرمایا اے پیشاب دیاں چھٹا تو نہیں سی بچدا تے آقا دوسرا کونے فرمایا غیبت کردہ سی اے چگلی کردہ سی اے لوکاں دیاں گلہ او دروں ادھر تے دروں در لے کے جاندہ سی عرض کی تھی آقا اے نادی بخشش ہو سکتی ہے فرمایا چپ کر جاؤ میں محمد قبر تے آگے کھلو گیا منو فارہ ہی نہیں کھاندا کہ کسے قبر والے نو عذاب ہوندہ رہ جائے